بشیرہ دے میں جلے چوتھی گلی دا موڑ بلائے میں نٹھے تا چاند بچیاں جنہ دے سرا دے دو پٹے کوئی نہیں بچیاں سنگلے موت دے بن کی اگا کیا دین چاچا اعلان جو ودا کر دیں زینب اجڑ کے ولی اللہ دے نام دے دسا سکینہ ولی ہے کوئی نہ بشیرہ دے نہ روا تا شام سام گئی ہے آدھی آئی سجاد وطن پیا بنے میری بہن آکھے سکینہ سلام دے دی آئی شالا بھلا ہوئی شالا بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی دھیاں دے پردی ہونی الحمدللہ بھائی میں مطمئنہ میں بڑا مطمئن ذاکر ہوں میرے سے دے آنسو آگئے نہیں پڑھدا نانے دی قبر تے کیویں آئین نہیں پڑھدا ماں زہرا دی قبر تے کیویں آئین میرا بھرائیو کچھ بیانا علی دیاں دھیاں اوکھے تے بھامے سوکھے پے کے گھر آئین گالتا یہ اپنے گھر نہیں پے کے گھر آئین اللہ درجات بلند کرے میرے بزرگاں دے آدھین شیعو دعا منگی کرو جدہ دھی پے کے آوے شالا پے کے وسدے ہوئے زہرا دی دھی پے کے گھر آئیے چالی دروازہ بند نظر آئے نہ حسن دے دروازے تے گئیاں نہ حسین دے دروازے تے گئیاں نہ حنفیہ دے دروازے تے گئیاں کھلوتی ہوتے بھامے بیٹھے ہو میں نے قرآن دی قسم غازی دے کنڈے جزائن اب ہاتھ پر وعدہ حقل مار گیا دی عباس بہن جاجی دی ودی اللہ مانے یار اللہ مانے بھلا ہوئی آخری بہن ہو گئی مجلس میں پہلے آکھے بانی دی حسیت ہے عباس بہن جاجی دی ہے 17 دن مٹی تے بیٹھیاں رہیاں 17 دن آکھنے سوکھے میری سین دیا بھائی جان دو دھیاں جدہ پتہ لگنے ماں نان کے گھر آ گئی دوئیں بھیڑا ٹور پہیاں مدت بعد ساڑی ماں ولی ہے ماں دے کول وینی آئے اماں جولیج بیسی پیار کرے سی کئی بھرامہ دی خبر دے سی اللہ گواہ جوانوں میں جائیں کتاب پڑھے 17 دن دیا رہیاں آلیہ نہ دھیاں نو بلائے نہ جولیج بائے نہ پیار کی دے جلے 17ویں دن دی شام ہوئی ہے چھوٹی بہن ماں دی جولیج بہ گئی ہے حقل مار گیا دی اماں کئی ساڑے بھراواں دی خبر ہوئی میری سین دھیاں نو جولیج جا کے بٹی تے بہائے کربلال بائی بدھا کیا دیے حسین ہون راضی ہے تے ایک چھوڑی آئی میریاں دو ولیاں ویدیان پیو دے کول آئین بابا ملت دا 17 دن ہو گئے نہ ماں نہ مل دیئے نہ پیار کرے دیئے دیاں جنال عبداللہ اٹھی آئے جتے سجاد رات بیٹھا رون آئی او پٹی بٹی آلیا آلیا شور روان دا لکھے دو یاد مندے ترا کیا دیئے چاچے جایا زینب دا سلام عبداللہ دی گسڑیاں تے لگا وہی تا زخمہ دے نشان نظر آئے عبداللہ دے دسا زخمہ دے نشان کہہ دیا رو رو کیا دیا یہ ناثار اسیری دے تے ایک سال میں کہہ دن رہیا پیو دے آزاد لعنت اللہ علی القوم ظالمین راضی ہو